جلد 21 اور صفحہ 492 اعلیٰ حضرت علیہ رحمہ نے فرمایا لوگوں ایویں کوئی جعلی اور جناب ادھر ادھر پیچھے نہ لگ جانا، 4 شرطاں جس بندے چ نہ ہون وہ اللہ دا ولی ہو سکتا نہیں۔ پہلی شرط فرمایا اللہ دا ولی ہوئے گا جڑا سنی صحیح العقیدہ ہوئے۔ نمبر 2 ضروری مسائل قرآن و حدیث جو معلوم کر سکتا ہوئے۔ ادو جی اعلیٰ حضرت مجدد دین و ملت امام محمد رضا خان علیہ رحمت الرحمن نے فرمایا تیجی شرط اللہ دا ولی بنن واسطے فرمایا او فاسق مولد نہ ہوئے، اعلانیہ گناہ نہ کردہ ہوئے۔ آپ نے فرمایا چوتھی شرط اللہ دا ولی بنن دی اے کہ او دا اوتوں لے کے نبی کریم علیہ السلام تک سلسلہ طریقت متصل ہوئے، او اللہ دا ولی بنے گا۔ اسی قسم نے نہیں کوئی کرامت مخائے گا تو ولی بنے گا، ایویں مان لئی کوئی کرامت ہوئے کوئی انہونا کام ہوئے پھر اللہ دا ولی بنا۔ ولی واسطے کرامت شرط، بولو شرط۔ خواجہ باقی اللہ رحمت اللہ علیہ یہ حضرت مجدد الفسانی دے پیر و مرشد، آپ دے کول ایک بندہ آ گیا، جناب میں تہاڈا حضور میں تہاڈا مہمان، آپ نے فرمایا اللہ دا شکر آؤ تشریف رکھو۔ آپ نے 1 2 3 دن آپ نے بہت سیوا کی خدمت کی، تیجے دن کہنے لگا جی مینوں اجازت دیو سرکار میں جان لگا۔ آپ نے فرمایا خیر نال آئے سو کوئی مقصد کوئی نہ کچھ کیا نہ سنیا نہیں سرکار میں جو دیکھنا ہے نظر نہیں آیا۔ آپ نے فرمایا کی دیکھنا ہے سرکار میں تہاڈا بڑا نام سنیا سی، تہاڈے بڑے چرچے سنے سی تے تسی بڑی کرنی والے ہو تے مینوں تے ایتھے کوئی چیز نظر نہیں آئی۔ آپ نے فرمایا کیڑی چیز نہیں نظر آئی؟ جناب کوئی کرامت ہو کوئی انہونا کام ہو کوئی جناب کوئی عجیب مینوں تو معاملہ کو نظر نہیں آیا۔ میرے دوستو حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا۔ آپ نے سوال کیتا مینوں اے دس انہاں تیناں دناں وچ مینوں میرے آستانے تے کوئی خلاف شرع کام تے نظر نہیں آیا، نبی کریم علیہ السلام دی شریعت دے خلاف کوئی عمل ویکھیا ہی کہن لگا نہیں مینوں کوئی عمل نظر نہیں آیا۔ حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ نے فرمایا پھر اے دا ہی نام ولایت ہے، اے دا ہی نام ولی ہے۔ آپ نے فرمایا کوئی اللہ دیا بندیا نبی کریم علیہ السلام دی وفاداری دا نام ولایت ہے۔ تے ساڈے تے بیٹھے نے نام تڑنگ پیندے نے بھنگ نماز روزے تو تنگ ازیاں علی دے ملم یہ ملم انہاں پھیمیاں جرسیاں بھنگاں جالاں انہاں دا نام انہاں دے جناب ایویں پیچھے نہ لگ پیا کرو، انہاں اس چیز دا نام ولایت نہیں ولی ویکھنا ہے تے داتا علی نہیں کیوں ولی ویکھنا ہے تو حضور غوث اعظم نو ویکھو، ولی ویکھنا ہے بابا فرید پیر گنج شکر نذرانے بٹورنے تے کاراں جھوٹنیاں تے جناب پاراں تے نیچے رہ گیاں پراڈو لینڈ کروزراں اور جناب اے اعلی آسائشاں مریداں دے پیسے دے موجاں کرنیاں اے دا نام ولایت نہیں۔ بولو اے دا نام ولایت ہے، بولو تو صحیح ہے، ناراض نہیں ہوئے، اے دا نام ولایت نہیں۔ ولی کینوں کہندے نے؟ ولی ویکھنے نے حضور پیر سید نظر حسین شاہ صاحب بخاری نے اے نے ولی ایتھے تے جناب 50 مرید ہو جان نا بندے تے 50 تے جناب کار آ جاندی تے جے 100 ہو جان تے وڈی آ جاندی تے جناب جے کوئی 4 500 ہو جائے پھر تے بلے بلے ہو جاندی ہے، لیکن حضور پیر سید نظر حسین شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ دے مرید کہن لگے سرکار اے لوکاں دے پیر کاراں تے ہوندے نے کاراں تے جاندے نے تے حضور اگر سانوں اجازت دیو تے کوئی اسی بھی نہ انہاں دا کام کر لئیے۔ سرکار دیکھو لوکی اتنا تعاون کردے نے اتنا جناب تہاڈے اشارے تے ابرو دے اشارے تے جناب لوگ جو کہندے او کرن لئی تیار نے۔ آپ نے فرمایا سانوں کاراں دی لوڑ نہیں، بولو کاراں دی لوڑ۔ آپ نے فرمایا لوگ جڑے سانوں کوئی تعاون کردے نے نا اے نبی دے دین لئی کردے نے، تبلیغ لئی کردے نے، ساڈی کاراں لئی نہیں کردے۔ اے نے اللہ دے ولی، بولو اے نے
خدا رحمت کو نہ نہیں عاشقان پاک دی نظرا، اے لوگ نے اللہ دے ولی، اے لوگ نے اللہ دے پیارے، اسی انہاں نو اللہ دے ولی ماننے ہاں، جھوٹیاں نال ساڈا کوئی تعلق، بلکہ اسی حکومت نو ایک گزارش کرنے ہاں کیا جھوٹے اے جعلی دین روح وٹا کے ولی بنی ہوئے نے نماز دے نیڑے نہیں جاندے، انہاں نو جناب پکڑ کے جیل وچ پاؤ۔ کیوں جی اتفاق کر دے بنی میرے نال، انہاں نو پکڑ کے جیل وچ پاؤ کہ جن نے جناب شوبدہ باز ولیاں دا روح وٹا کے نہ نماز دے نیڑے جانا اور مریداں نو اس ڈر تو کیونکہ چنگا کام آپ ہی کوئی نہیں کرنا تے مریداں نو کتے کہنا چنگا کام، تے عوام تے ساڈی اگے چاہندی ہے تے سانو عمل کوئی نہ کرنا پے، عمل نہ کرنا پے، بس ایسے پیر دے لڑ لگ جائیے جڑا آ بھی جنت وچ ٹر جے سانو بھی نال جنت وچ لے جائے، عوام اے چاہندی۔ لیکن یاد رکھو اللہ دا پیارا وہی ہے جڑا تانوں اپنے نال نہیں او دے نال ملا، ٹھیک ہے؟ یہ جڑے ولی نے نا اے منزل نہیں، ولی ایک وسیلہ نے، منزل اللہ رسول۔ اللہ تعالیٰ سانو صحیح عمل دی توفیق عطا فرمائے اور اپنے پیاریاں نال، سچے پیاریاں نال اللہ سانو سچا پیار نصیب فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔